السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید سارے دوست خیر خیریت نال ہو۔ تمام دوستوں کو التماس ہے جیرے بھی میرے یوٹیوب تے نویں آؤ، میرے چینل کو سبسکرائب کرو اور پیج دیتے لازمی شیئر کیا کرو۔ اللہ پاک جزائے خیر عطا فرماوے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کملی والے دے کمال سونا اللہ جان دے، کملی والے دے کمال سونا اللہ جان دے، کملی والے دے کمال، کملی والے دے کمال سونا اللہ جان دے، سونے آقا دے خصال سونا اللہ جان دے، سونے آقا دے خصال سونا اللہ جان دے، جیدہ رخ وجہ اللہ جیدہ حتوی یاد اللہ، جیدہ رخ وجہ اللہ جیدہ حتوی یاد اللہ، اوندا حسین جمال، اوندا حسین جمال سونا اللہ جان دے، کملی والے دے کمال سونا اللہ جان دے، پتھر پانی تے ٹوارے چل گدی میں سجوارے، پتھر پانی تے ٹوارے چل گدی میں سجوارے، شانہ ساریاں بے مثال، شانہ ساریاں بے مثال سونا اللہ جان دے، کملی والے دے کمال سونا اللہ جان دے، کملی والے دے کمال سونا اللہ جان دے، اما سادیا دادر ککھے والا سونا گھر، اما سادیا دادر ککھے والا سونا گھر، ہے جیویں خوشحال، ہے جیویں خوشحال سونا اللہ جان دے، کملی والے دے کمال سونا اللہ جان دے، اللہ پاک دی ساری خلقت دی جند جان وی آپ حضور
رب طرفوں تھے جو مومنا تے احسان بھی آپ حضورن اے سوم صلاة اذان اتے ایمان بھی آپ حضورن قرآن کو حیدر پڑھتا سے قرآن بھی آپ حضورن کملی والے دے کمال سونا لا جان دے نبی سونے کو پکار لاوے بھائی دے نار نبی سونے کو پکار لاوے بھائی دیوی نار عشق حضرت بلال عشق حضرت بلال سونا اللہ جان دے کملی والے دے کمال سونا اللہ جان دے تھی دے سونے دا کرم بچ پیا ساڈا برم تھی گے سونے دا کرم بچ پیا ساڈا برم حیدر دے توڑے اعمال حیدر دے توڑے اعمال سونا اللہ جان دے کملی والے دے کمال سونا اللہ جان